ظل زمانے توں ودھ کے سیاہ کار ہاں میں۔ وعلیکم السلام جناب۔ زمانے توں ودھ کے سیاہ کار ہاں میں، گناہواں دا مسکن خطا کار ہاں میں۔ اسے لج توں معافی خدا دیسی ضیغم، جو پنجتن دے در دا صدا کار ہاں میں۔ مہربانی جناب، میں بے حد مشکور ہاں ساڈے پیارے بھائی مہر محمد رمضان گگڑانہ صاحب، ساڈے بزم چناں دی لہراں دے تحصیل صدر، انہاں بڑی شفقت کیتی ہے۔ موسم وی خراب آہی، انہاں دے واسطے پرزور تاڑی ہونی چاہیے۔ اور اس علاقے دے وچ بڑے دناں توں بعد اسانوں جناب ہوراں دی زیارت نصیب ہوئی ہے۔ بے حد مشکور ہیں اسی مہر عبدالغفور اسرار صاحب دے کہ طالب تھی کے لڑ مرشد دا، نی توں دین ایمانوں پھد۔ طالب تھی کے لڑ مرشد دا، نی توں دین ایمانوں پھد۔ اوئے میرا مرشد رب توں منگ کے دیندا ہے ہر نوں سوچ توں ودھ۔ اور عیباں تے پردہ پاون آلا، ہر نوں گل نال لاون آلا، خالی جھولیاں بھر دیندا ہے جیہڑا ہی کر کے آوے پدھ۔ دوستو، تسی تھوڑے جیہے نہیں بیٹھے، تسی بولیندے رہسو تے ساڈا ذہن کھلدا رہسی۔ ساڈے واسطے اصل کاغذ، ایہہ تے صرف میں ناں لکھے نا، اصل کاغذ کتاباں تسی ہوندے ہو، تسی بولنا تے اسی بولنا۔ اس واسطے نت جھولی تان کے آساں دی تیرے ویکھن کان آویندا ہے۔ ساڈے دل دا ذوق ہی تاں ویکھو نا۔ خان رمضان تحصیل ڈب صاحب، کہ نت جھولی تان کے آساں دی تیرے ویکھن کان آویندا ہے۔ او متاں شان اچ کائی گستاخی ہووے، نہ ادب دے نال چویندا ہے۔ تیرے سامنے مڑ مڑ ضیغم شاہ، ہاں ٹھارن کان بویندا ہے۔ چنگی پڑھنا ویکھ کے بسم اللہ جو ڈھائی مار کے رلک ونجیندا ہے۔ کدائیں او نہ ہووے سانوں پریشان ہو کے جاونا پے۔ بڑی مہربانی۔ مینوں پتہ ہے جھنگ شورکوٹ دا علاقہ ہے اور باشعور مجمع جیہڑا ہوندا نا، او اس چیز نوں سمجھدا ہوندا ہے۔ باذوق مجمع ہے۔ تہاڈے وچوں پنج بندے صرف ہتھ کھڑا کر کے داد دیون لگ گئے نا، تے پروگرام بن جاسی۔ ایہہ تہاڈے سیر و تفریح واسطے پروگرام رکھیا گیا ہے، سپیشل پروگرام مہر عبدالغفور اسرار صاحب دی کوشش دے نال۔ مہر رمضان گگڑانہ صاحب، منیا ہاسے اک دے بوٹے، تہاڈے وانگ چنبیلی ناسے۔ اوئے منیا ہاسے اک دے بوٹے، تہاڈے وانگ چنبیلی ناسے۔ راٹھاں وانگ نبھائی اے زندگی، بھاویں رت البیلی ناسے۔ مہر ساجد امن صاحب توجہ کر رہے جے کہ منیا ہاسے اک دے بوٹے، اوئے تہاڈے وانگ چنبیلی ناسے، راٹھاں وانگ نبھائی اے زندگی، بھاویں رت البیلی ناسے۔ اور سانوں غربت مونجھ کر سٹیا، تہاتے بخت مثالی ضیغم، او بے لجیا لاج رکھ لیا، نکیاں لا دے بیلی ناسے۔ مہربانی جناب مہر ساجد صاحب، مہر عامر ظہور صاحب۔ دوستو، اک میں اپنی خوشی دا اظہار کر رہیا ہاں۔ اس سٹیج اتے اج میرے او دوست مہمان حاضر ہن جیہڑے عرصہ دراز توں میرے نال ناراض ہن۔ تے میں بے حد مشکور ہاں مہر ساجد امن صاحب دا اور مہر عامر ظہور صاحب دا کہ جنہاں سارے گلے شکوے ختم کر کے اج اکٹھے ہون دا ثبوت دتا ہے۔ ایہہ بزم چناں دی لہراں کوئی میرے کلے دی نہیں ہے، انہاں ساریاں دی ہے، نہیں ناں رکھی ہوئی ہے جیہڑے اج آئے بیٹھے۔ اسی تے بزم بنائی اے، ادبی بزم ہے، ادب نوں پھیلاون واسطے۔ تے ویسے ایہہ گل ٹھیک ہے کہ جتھے سکھ دا ضیغم پل نہ گزرے، انہاں جائیں نوں میں کے کرنا؟ او جس پیر دا جھوٹن لیکھ اچ نہیں، او دلائیں نوں میں کے کرنا؟ تیری اکھ اچ ہنج تاں آندی نہیں، تیری ڈھائیں نوں میں کے کرنا؟ جدا دل اچ ٹھار تے دے نہیں سکیا، تیری باہیں نوں میں کے کرنا؟ سانوں تاں، میں تابعدار سی، سانوں تاں جگہ دیونی ہے تے اتھے دل اچ دیونی ہے۔ میرا اک مسیر آیا بیٹھا اس پروگرام دے وچ، میں سپیشل دوہڑا دی نذر دوبارہ کرنا کہ جتھے سکھ دا ضیغم پل نہ گزرے، انہاں جائیں نوں میں کے کرنا؟ او جس پیر دا جھوٹن لیکھ اچ نہیں، او دلائیں نوں میں کے کرنا؟ اور تیری اکھ اچ ہنج تاں آندی نہیں۔ تیری ڈھاہی نوں میں کے کرنا، جداں دل اچ ٹھار تے دے نہیں سکیا، تیری باہی نوں میں کے کرنا۔ اور توں جو مالک ہویوں۔ مہربانی جناب ملک صاحب اور جناب مسیر صاحب۔ توں جو مالک ہے ضیغم مرضیاں دا، حال پٹھے سدھے وا، تیتھوں کہیں پچھنا؟ اج کل کوئی کہیں توں پچھن والا ہے؟ توں جو مالک ہے ضیغم مرضیاں دا، حال پٹھے سدھے وا، تیتھوں کہیں پچھنا؟ لکھاں نت مجبور چڑھا سولی، بن وقت دا شاہ، تیتھوں کہیں پچھنا ہے؟ اور مینوں پیار دی جیل اچ بند کر کے دے ہجر دے پھاہ، تیتھوں کہیں پچھنا ہے؟ اللہ اکھیں دے روپ اچ بمب دتے نی، کر ملک تباہ، تیتھوں کہیں پچھنا ہے؟ بڑی مہربانی جناب۔ میں بلا تاخیر دعوت دیساں اپنے اگلے مہمان نوں، اور میں تاں تہاڈے نال ہی ہاں انشاءاللہ تعالیٰ۔ دل نال رلاؤ کھن دل اپنا۔ میں وی ضیغم بت وچ دل رکھنا، دل نال رلاؤ کھن دل اپنا۔ او بے رحم صیاد دے پنجرے وچ جھٹ قید کراؤ کھن دل اپنا۔ تہاڈے بھانے دل میرا ناقص ہے، میں منیا کوجھا کنگلا سہی، میرے وانگوں ہجر دی سولی تے بھلا چاڑھ وکھاؤ کھن دل اپنا۔ آہندا دل نہ سہی، دل نوں دل دے وچ دل ساڑن کان تاں رکھ لے۔ او دل نہ سہی، انج نہیں چس، انج نہیں چس، ہتھ اُتا کر کے بول۔ ہاں، دل نہ سہی، دل نوں دل دے وچ دل ساڑن کان تاں رکھ لے۔ اینوں مار کے ٹھوکر نفرت دی، من ٹھارن کان تاں رکھ لے۔ چلو دیویں پیا بھکھ تاں سلفت دی۔ مہربانی قادری صاحب۔ چلو دیویں پیا بھکھ تاں سلفت دی، سولی چاڑھن کان تاں رکھ لے۔ تیرے قابل نہ سہی ضیغم شاہ، مت مارن کان تاں رکھ لے۔ مہربانی جناب۔ چلو کسے حساب وچ تاں رکھ لینا چاہیدا ہے۔ اور کھادی ویندی ہے، جدوں بندہ پیراں تے ہتھ لا لوے، اگلے نوں من جاونا چاہیدا ہے۔ کھادی ویندی ہے ڈین جدائیاں دی، ہے سنج گھر بار منی پؤ۔ او میرے دل دی دھڑکن ضیغم شاہ، میرا چین قرار منی پؤ۔ ہتھ بنھ کے رکھنو پیراں تے، من منت ہزار منی پؤ۔ چھوٹی عمر ضد نہ کیتی کرو، میرا نکا جیہا یار منی پؤ۔ نک کھرڑیاں رگڑ یا میلے کر، تیرے نال رسائی نہیں کرنی۔ نک کھرڑیاں رگڑ، نک کھرڑیاں رگڑ یا میلے کر، تیرے نال رسائی نہیں کرنی۔ او تیری یاد نوں ضیغم گل پا کے اگے جان ستائی نہیں کرنی۔ تے مینوں ہجر دے کولے ہی کر سٹیا، تاں وی ختم جدائی نہیں کرنی۔ بھاویں جیب تے جندرے لاونے پئے، کدی حال دعائی نہیں کرنی۔ مہر صاحب، کہ ہے ہی ہر کوئی، مہر شکور صاحب، ہے ہی ہر کوئی اج کل وسدیاں دا، ڈنگ ہرن تاں سائیں نہیں بندے۔ او بھاویں تن دا ماس کھوائی رکھیے، بیلی جگری تائیں نہیں بندے۔ جیہڑے نسلی خون حرامی ہوون، پوے لوڑ تاں باہیں نہیں بندے۔ بھلا وطنا ضیغم کملا ہے، بوٹے ڈبھر دے کاہیں نہیں بندے۔ اور جناب مہر رمضان گگنانا سیال صاحب، تینوں ویکھیا ویکھ کے ٹھر گئیاں اکھیاں، تیری دل وچ تانگھ رچا بیٹھاں۔ او تیرے جوبن انھیاں کر سٹیا، گل پیار دی مالا پا بیٹھاں۔ مہر صاحب، ہو سکدے ای تاں ہن ترس چا کھا، تیرے ناویں ہر شے لا بیٹھاں۔ رکھ قدم ٹھرا کے ضیغم شاہ، میں جو دل دا ہار سجا بیٹھاں۔ میرا خیال ہے ادھی رات دے ویلے تہاڈا چپ کر بہنا میرے من نوں کوئی نہیں بھانا۔ اتنے بندے بیٹھے ہو یار، تسی اک ہتھ اُتا کر کے تاڑی مارو، نہیں تاں میں دوہڑا ضرور سناونا انہاں نوں۔ کہ ادھی رات دے ویلے او تہاڈا چپ کر بہنا میرے من نوں کوئی نہیں بھانا۔ اکھیں اکھیں دے نال الیندیاں ہن، شودے دل ولسیندیاں رہنا۔ تے تساں بخت دی دھوڑ اچ ویکھیا نا، ہائے عرش تے سجن ٹکانا۔ قسمت دی رات آئی ضیغم شاہ، اساں سال تاں کوئی نہ رہنا۔ توں سجن جے نیت دا صاف ہوندوں، اساں مٹیاں سمنا کوئی نہ۔ توں سجن جے نیت دا صاف ہوندو، اساں مٹیاں چھونا کوئی نہ۔ او کاسا چا کے ضیغم سدھراں دا، تیرے شہر وچ بھونا کوئی نہ۔ آج صاحب دل دے کے تیتھوں دل منگیا اے، جو کوئی مفت وچ لونا کوئی نہ۔ کیا پتہ ہے بھار غریباں دا، توں راٹھ توں چونا کوئی نہ۔ ساڈے اج دے اچیچے پراہنے، ساڈے مہمانان گرامی تشریف فرما ہن۔ جناب چوہدری مبشر خان وڑائچ صاحب، انشاءاللہ آون والے وقت دے ایم پی اے صاحب، ساڈے اس حلقے دی نویں نمائندگی کرن واسطے، اسی غریباں دے درد ونڈاون واسطے، مزدوراں دی مزدوری انہاں دے بوہے تک پہنچان واسطے، انشاءاللہ تعالیٰ تہاڈی محنت دے صلے دے نال او تشریف لیاسن اور جناب انشاءاللہ تعالیٰ ایم پی اے وی بنسن۔ مخلص انسان۔ آؤ ویکھو عید دا چن چڑھیا اے، اوہنوں آکھو ڈھیر ستائے نہیں۔ آؤ ویکھو، آؤ ویکھو عید دا چن چڑھیا اے، اوہنوں آکھو ڈھیر ستائے نہیں۔ سوہنے لال یاقوتی ہوٹھاں توں اوئے میرے ناں دے کلر مٹائے نہیں۔ او ڈنگ اچے نیویں ضیغم ہر تے ہوندن، میرے انج وی بھرم ونجائے نہیں۔ انجے ہو جی آکھے چا عید مبارک، مینوں بے شک گل نال لائے نہیں۔ سائیں، میرا ہر دوست اس ٹائم تک تاڑی نہ رکیسی، جان توڑی ساڈے معزز مہمان سٹیج تے تشریف نہ لے سکن۔ تہاڈی تاڑیاں دی گونج وچ ساڈے اچیچے پراہنے انشاءاللہ تعالیٰ آون والے وقت دے ایم پی اے تشریف فرما اے، جناب چوہدری مبشر عباس وڑائچ صاحب۔ تہاڈی تاڑیاں دی گونج وچ چوہدری مبشر عباس وڑائچ صاحب۔ خاص الخاص مہمان آیا ہے تے جیندے چرچے رب دی دھرتی تے، مخلص ذی روح انسان آیا ہے۔ اکھیں کڈھ کے پیراں ہیٹھ وچھاؤ، تہاڈے کول مبشر خان آیا ہے۔ ایہہ کیہڑی گل ہے بھائی؟ شالا سکھ سکھ سو نصیب ہونے، جنہاں ساڈے امن ونجا چھوڑے۔ اسی تاں چوہدری صاحب ایہو ہی آکھ سکدے ہاں۔ شالا سکھ سکھ سو نصیب ہونے، او جنہاں ساڈے امن ونجا چھوڑے۔ حاجی اعجاز صاحب، شالا سکھ سکھ سو نصیب ہونے، جنہاں ساڈے امن ونجا چھوڑے۔ جینوں ویکھ کے ٹھردا اے ضیغم شاہ، انہاں گل کشکول پوا چھوڑے۔ اور ہن کہیں نوں یاد تاں کرنا ہی کوئی نہیں، جو اسی ذہن توں نقش مٹا چھوڑے۔ دل کملا ای پھڑکنوں رکدا نہ، اساں گھٹ کے جندرے لا چھوڑے۔ چوہدری مبشر صاحب، دلا بس کر اجر مچا بیٹھاں، تیری من کے نظر ملائی دا۔ بوہا ہک پنیا معلوم ہوندا، جیویں ہاں مقروض خدائی دا۔ میں تاں در کھڑکایا ای ضیغم شاہ، آپوں جان کے حاتم طائی دا، انہاں خیر دے بدلے بھن سٹیا ہے کاسا، میں مجبور سودائی دا۔ میرا خیال ہے اتنی سردی کائے نہیں جتنا تسی لک کے بیٹھے ہو، یا چوہدری صاحب نوں ویکھ کے ڈر گئے ہو۔ ایہہ گل نہیں ہے، ایہہ جیہڑی چپ ہے نا، ایہہ وی غلط گل ہے۔ اپنے حق واسطے اٹھیونا چاہیدا ہے۔ تہاتھوں کانفرنس کوئی وی نہیں کریندا، تسی انشاءاللہ تعالیٰ انہاں دے حق وچ بولو، کچھ نہیں ہوندا۔ چوہدری صاحب، توں تاں ووٹ آنا ہے۔ اساں قسمت مارے جند وارن کان تیار ہاں۔ اساں حامی ہاں مخلص لیڈر دے، اوئے اساں توں جئے بشر دے یار ہاں۔ اور جنہوں کرپٹ سیاستداناں لٹیا ہے، اس قافلے دے سردار آؤں۔ اساں ضیغم نیت دے کھوٹیاں دی سروں لاہ سکدے دستار آؤں۔ او بڑیا چنگے سجن تے دکھاں دے دارو ہوندن، تساں سکھ وی سہہ نہیں سکدے۔ تہاتے اج کل کہیں دا انج قبضہ، جٹ کول وی بہہ نہیں سکدے۔ تے میری دل دی ضیغم حسرت نوں دے جبراً پھاہے نہیں سکدے، ادوں ٹھیکے چائے نے سالاں دے، ساتھے رات وی رہ نہیں سکدے۔ ایہہ تاں بولن والی کائی چس نہ ہوئی نا۔ چوہدری صاحب، تہانوں وی جلدی ہے، اساڈا وی دل نہیں آہندا تہانوں پھوڑن واسطے۔ بہرحال، تہانوں آکھیا نا، ایہہ اکھیں بند کر لو، چن ہور چڑھا کے رہے ہو۔ مہمان اپنے تیار ہوئے بیٹھے۔ تہانوں آکھیا نا، ایہہ اکھیں بند کر لو، چن ہور چڑھا کے رہے ہو۔ اوئے بے رحم نکلدے تیراں توں، کوئی ظلم کرا کے رہے ہو۔ میں مجرم ہاں، چلو سہہ ونجاں ہا، سنی نال سڑا کے رہے ہو۔ اج ہک دے بدلے ضیغم شاہ سارا شہر مرا کے رہے ہو۔ اور جناب چوہدری مبشر وڑائچ صاحب، جی آیاں، بسم اللہ جی آیاں، تیرے لکھ احسان منینا۔ انے مان غریب دے رکھدا رہیں، ہتھ مڑ پیا یار بنینا۔ اور کدی پیار سجن تیرا کھٹدا نہیں، ونگ تلی تے جدن بنینا۔ تیری ٹیک تے ضیغم اج توڑی ودا ہر دے نال کھنینا۔ بھنوراں توں بچ گیا ساں، کنارے تے مر گیا۔ شک نہیں میں کہیں دی اکھ دے اشارے تے مر گیا۔ اتنا وی علم نہیں جو اکھیاں نشیلیاں ہن، اے وی نہیں آکھ سکدا نظارے تے مر گیا۔ اور زلفاں دراز ہوسن، جوبن بے تاب ہوسی، تخیل دے بس انوکھے سہارے تے مر گیا۔ تکیا جو نہیں میں اج تائیں حسن و شباب ضیغم، حقیقت ہے جو اس دے بلارے تے مر گیا۔ دوستو، حاجی اعجاز صاحب دی فرمائش، میرے پیارے بھائی میاں غلام عباس تحلیل جیہڑے اس دنیا توں رخصت کر گئے، انہاں دی یاد واسطے انہاں اک شعر آکھیا مینوں، کوشش کرنا سناون دی۔ حاجی صاحب، کہ جداں یاد تحلیل دی امدی اے، ہنجوں نال میں پپڑیاں بہہ لینا۔ چوہدری مبشر وڑائچ صاحب، میاں غلام عباس تحلیل کاٹھیا صاحب میرا دوست آہی، بہت اچھا لکھاری آہی۔ ساری زندگی ساڈی کٹھیاں گزر گئی۔ کہ جداں یاد تحلیل دی امدی اے، ہنجوں نال میں پپڑیاں بہہ لینا۔ حاجی صاحب، خود اپنا آپ مکانی بن کے میں آپ نوں پرسے دے لینا۔ اور پانی کڈھ کے ضیغم اکھیاں چوں رخسار تے کپر نوں سے لینا۔ میں تاں رو کے دل دا بوجھ ہٹینا، مینوں دس میں ملخ دا کے لینا۔ مہربانی جناب حاجی صاحب۔ حاجی صاحب، کہ شالا نکھڑے نہ کہیں دے بیلی، جو بیلی زندگی توں پیارے ہوندے۔ بھائی رمضان گگڑانہ سیال صاحب، جناب ڈاکٹر وحید افضل صاحب، بھائی رمضان تاثیر صاحب، کہ شالا نکھڑے نہ کہیں دے بیلی، جو بیلی زندگی توں پیارے ہوندے۔ اے دل دی نگری دے شاہ سڈیندے نے، بکھی اکھیاں دے تارے ہوندے۔ اور بیلی بیلی دی شان آکھاں یا بیلی بیلی دی جان ضیغم، جے میتھوں پچھنا تاں پھٹ کے سجناں توں ڈاڈھے اوکھے گزارے ہوندے۔ بندے نکھڑ کے ضیغم سجناں توں ادھ موئے جیہے روح بن جاندے۔ او ساہ ٹنگے رہ ویندن سولی تے، سوچاں دے کھوہ بن جاندن۔ تے کوئی بشر نہیں آن کے گل لیندا، تتی بلدی لو بن جاندن۔ پکھی واس وی نفرت کر لیندن، انج اجڑی جوں بن جاندن۔ بندے نوں، جی۔ فرمائش وی ہوئی ہے تے دوہڑا میں اک چوہدری مبشر صاحب واسطے وی لکھیا ہے، او وی تہانوں ضرور سناونا ہے۔ کہ مینوں یاد ہے، چوہدری صاحب، ساڈے بچپن دا واقعہ ہے کہ مینوں یاد ہے کدی کدی ونج سمنا اسے کسی والے ککر دی چھاں تے۔ او بانہہ بنھ کے سر تلے دیونی چا، اکھیں ٹنگنیاں اوہدیاں راہ تے۔ تے جدوں کوہ تائیں کائی شے دسنی نہ، اگیں بلنیاں ضیغم ہاں تے، دل کڈھ کے دھپ تے سٹ گھتنا، غصہ چڑھنا آندیاں ساہاں تے۔ اکھیں نیویاں کر کے ٹریا کر، جیندا ملک زمین اچ دب نہیں۔ ربی ٹکر پیا تاں ضد نہ کر، نت بندے یار سبب نہیں۔ میں منیا کوک غریباں دی، اسمان تے جاندی جھب نہیں۔ دل جے وی تروڑے ضیغم شاہ نوں، بخشیا اج تائیں رب نہیں۔